بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج منگل دا دن ہے تے 9 تاریخ ہے۔ تے تہانوں پتہ ہے کہ رات کل جیہڑی بارش آئی نا، بہت زیادہ بارش آئی، اجے وی منڈی ہے جیہڑا نا پانی بہت ہیگا۔ انشاءاللہ تہانوں پانی وی دکھاواں گے، نال کوشش کراں گے کہ سبزیاں دا وی ریٹ اج دا جیہڑا نا ریٹ پچھیا جاوے۔ منڈی ہیگی لاہور بادامی باغ والی منڈی ہے، ٹھیک ہے نا۔ کل جیہڑا نا سبزیاں بڑیاں شارٹ سی، لیکن اج کچھ جیہڑا قدرے جیہڑا نا سبزیاں دے کچھ ریٹ صحیح تقریباً ہیگے نیں۔ تے کوشش کراں گے سبزیاں دے ایس ٹائم ریٹ پچھاں گے۔ جیہڑی میتھی ہے نا، میتھی ایس ٹائم 1250 روپے، کیونکہ مالکاں کولوں اسی پہلے پچھ لئی سی۔ تے میتھی 1250، دھنیا جیہڑا چنگا جیہڑا ہے نا، اوہ وی 1250، کئی کئی 1500 وی دے رہے ہن، ٹھیک ہے نا۔ ایہدے وچ مختلف ریٹ ہوندے نیں چیزاں دے، جیہڑا نا مختلف اوہ ریٹ دیندے نیں۔ تے باقی انشاءاللہ اگے کوشش کردے جاواں، ہور وی سودے جیہڑے نا پچھاں گے کہ ہور سودیاں دا کی ریٹ ہے، ٹھیک ہے نا۔ لالا السلام علیکم۔ لالا جی، بروکلی کی ریٹ ہے؟ 800 روپے کلو۔ تے ایہہ چائنا مرچ؟ اچھا، 1000 روپے کے جی، یعنی 1000 روپے دا کلو، ٹھیک ہے نا، ایہہ ریٹ ہے۔ اج ایہہ گل ہے کہ تھوڑا جیہا سبزیاں جیہڑیاں نا آئیاں ہن، بازار تھوڑا جیہا اٹھی جائے۔ باقی کل بارش بڑی سی، کل بارش نے تھوڑا جیہا کم جیہڑا نا اوہ خراب کر دتا سی۔ اللہ دا شکر۔ کی نیبو کی ریٹ ہے؟ نیبو 150 روپے۔ نیبو 150 روپے کلو۔ نیبو 150 کلو، ایہہ چائنا دا ہے، دیسی جیہڑا ہے نا، اوہ ہن جیہڑا نا بڑا پیارا نیبو، شاندار نیبو جیہڑا نا 150 روپے کلو ایس ٹائم ہیگا۔ پاؤ، پاؤ جی، کلو پاؤ۔ میں کہیا جانی کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی، یعنی 120 روپے کلو۔ ٹھیک ہے، اگے انشاءاللہ تہانوں پانی والی سائیڈ تے وی جائیے تے پانی وی تہانوں دکھائیے کہ پانی وی ہیگا ہے، اجے وادھو پانی ہے، ٹھیک ہے نا۔ باقی اج میتھی زیادہ آئی سی، نہیں تاں میتھی 1700، 1800 توں تھلے نہیں سی۔ میتھی 1700، 1800 تھلے۔ ہاں، تیری خیر ہووے۔ اج میتھی وی ماشاءاللہ بڑی آئی ہے، ہیں؟ لالا، کی ریٹ ہے میتھی؟ 1000 روپے دھڑی، یعنی 200 نوں کلو پیندی، ٹھیک ہے نا؟ 200 روپے کلو جیہڑا نا میتھی۔ لیکن جیہڑی چنگی میتھی ہے نا، ٹاپ کلاس دی میتھی، اوہ 1300، 1400 نوں جیہڑا نا اوہ جاندی پئی ہے۔ اوہ ایتھے ہی 300 نوں جیہڑا نا پے رہی ہے، ٹھیک ہے نا۔ سر کی ہے؟ لالا، ایہہ پیاز کی ریٹ؟ 400 دا ہرا پیاز جیہڑا نا، اوہ 400 روپے دا کلو ہے۔ باقی تہانوں اگے انشاءاللہ پانی وی دکھائیے۔ جیہڑے ٹماٹر ہے نا، ٹماٹراں the rate بہت جا رہیا۔ ٹماٹر 1200، 1100، 1200، 1100 ٹماٹراں the rate us time جا رہیا منڈی دا۔ سب توں جیہڑا مہنگا جا رہیا نا، اوہ ٹماٹر ایس ٹائم جا رہیا۔ اگے ویکھو کہ اجے پانی جیہڑا نا، کل بارش ہوئی ہے، اجے پانی جیہڑا نا، اینا پانی ہے۔ لالا، کنے دی دھڑی کھیرا؟ اچھا، منڈا گیا ہویا ہے۔ 400 روپے دھڑی جیہڑا نا کھیرا ایس ٹائم جا رہیا، صحیح دے رہے کھیرا۔ باقی اگے پانی تسی، ہاں، پانی ویکھ لو اجے تسی کہ پانی کنا ہے ایس ٹائم منڈی چ۔ ایہہ وچارے سارے بیٹھے ہوئے، ایہناں دا حالات ویکھو کیسا حالات جا رہیا۔ پانی اجے سب فل منڈی چ پانی ہے، ٹھیک ہے نا؟ ایہہ کل دی بارش آئی ہے تے کل دا پانی اجے، اگے تھوڑا جائیے نا تے پانی بہت ڈونگھا ہیگا، پانی بہت زیادہ ڈونگھا پانی ہے۔ ایہہ حالات ذرا اج کل منڈی دا جیہڑا نا جا رہیا۔ جنے وی دکاناں والے نا، زیادہ تر دکاناں جیہڑے جنے ہے نا، مثال لوک، اوہ زیادہ باہر لوک اج چلے گئے دوسری سائیڈ تے۔ ایہہ حالات ذرا منڈی دے جیہڑا نا اج کل جا رہے۔ باقی انشاءاللہ سبزیاں جس سائیڈ سبزیاں ہن، اوہدے وی جاواں گے، سبزیاں والیاں نوں ویکھاں گے کہ سبزیاں، خدا نہ خواستہ اگر کوئی گٹر کھلا ہووے تے ایہہ وچارا جیہڑا پانڈی ہے نا، اوہ وچ وی ڈگ سکدا ہے۔ اگے ایویں دو بندے مرے ہوئے وی ہن اس طریقے، اوہ فروٹ منڈی وچ مرے سی۔ جیہڑی پالک ہے، پالک ایس ٹائم جیہڑا نا اوہ 300 روپے وکدی پئی، 250، 300، 250، 300۔ ساگ دا جیہڑا ریٹ ہے، 400 روپیہ ریٹ ایتھے ساگ دا ہیگا۔ 400 روپیہ جیہڑا ریٹ ہے نا ساگ دا، اوہ ایتھے ریٹ ہیگا۔ تے 300 روپیے جیہڑا نا اوہ وکدی پئی ہے، دوسری پالک وکدی پئی ہے۔ ہاں، چنگی جیہڑی نا اوہ 400، ٹھیک ہے نا۔ یعنی کہ ایہہ مختلف ریٹ ہوندی ہے۔ اک ہوندی مڈھاں والی، مڈھاں والی مہنگی ہوندی تھوڑی جیہی، دوسری جیہڑی سستی ہوندی۔ اج آئی پالک the rate ودھا چھڈیا، کی گل؟ چلو ایہہ ہے وی تاں ہن پانی دی بھجی ہے۔ جیہڑی صحیح ہے اوہ تے 400 ہے نا اوہدا ریٹ۔ ابھی ان سے پوچھو۔ اج اوہ وی مال مٹھا لئی کھڑا، اگے چنگا لے کے بہندا مال۔ نہیں، نہیں، ٹھیک ہے، زبردست ہے۔ باقی انشاءاللہ کوشش کراں گے اگے ہور سودیاں دی، کیونکہ اج سودے ماشاءاللہ تھوڑی رونق لگی ہوئی ہے، چنگی رونق ستھری لگی ہے۔ لیکن جیہڑا ٹماٹر ہے نا، ٹماٹر the rate بہت زیادہ ہے۔ ٹماٹر 1100، 1200، 1100، 1200۔ اگے ادرک 450 لالا ادرک کہ مہنگی ہوئی؟ 450۔ چائنا تھوم۔ اور ٹھیک ہو؟ خوش ہو؟ اللہ تعالیٰ خوش رکھے۔ شملہ مرچ جیہڑا نا، اوندا اج ریٹ گھٹیا ہویا، اوہ 600 روپیہ۔ ٹھیک ہے، اک 400 روپیہ، اک 600 روپیہ، یعنی کہ ایندے وچ مختلف ریٹ ہوندے نیں۔ جی، جی۔ ٹھیک، ٹھیک۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ میں کہیا ٹھیک ہو گیا۔ کی گل ہے، کیہڑے چکراں چ اج بیٹھا ہے؟ میں کہیا توں ایہہ دس بھئی جیہڑا ہیگا آیا ایران دا ٹماٹر، ایندا کی ریٹ ہے؟ 1200، 240 روپے ایتھے پیندا پیا۔ تے لالا، 1000 روپے دھڑی، یعنی کہ ایہہ تھوڑا جیہا مٹھا ہے، اوہ بہت پیارا ہے۔ ہاں، اینڈ ہو گیا، ایہہ تھوڑا جیہا اینڈ ہو گیا، تاں واسطے جیہڑا نا ایہہ تھوڑا جیہا سستا ہے، لیکن ایندے وچ ہولا بھارا مال ہیگا ہے۔ ایہہ چنگا مال نہیں، اوہ ذرا چنگا مال ہے، ستھرا مال ہے، بہت زبردست، جیہنوں کہندے نا برانڈ، اوہ مال ہیگا۔ باقی اج ہور سودے وی تہانوں دکھانے آں کہ ہور سودیاں دا کی ریٹ اج آیا ہے۔ اج مرچ the rate بڑا آیا ہے۔ حاجی صاحب، اج کی ریٹ مرچ دا آیا ہے؟ 700، 800 مرچ the rate آیا۔ تسی حساب لا لو کہ مرچ the rate جیہڑا نا اتار چڑھاؤ ہوندا پیا۔ مرچ the rate جیہڑا نا اتار چڑھاؤ ہوندا پیا۔ باقی انشاءاللہ ہور وی کوشش کراں گے کہ سودے۔ باقی ایدے تاں ماشاءاللہ کم زبردست ہویا ہے۔ اگے فروٹ منڈی جاواں گے تے اودے پتہ لگے گا کہ اودے اج کل کی حال جا رہیا، ٹھیک ہے نا۔ لالا، لوبیا کی ریٹ ہے؟ تے بینگن؟ ایہہ تھوڑا مٹھا ہے۔ تے گھیا چنگا جیہڑا گھیا ہے، 1000 دی دھڑی۔ میں کہیا سر جی، ایہہ ایران لے آندا جے ایران نوں۔ ایران آیا تے تسی بچے ہو۔ ایہہ وی گل سچی ہے۔ ہاں، تے ایہہ کیہڑے سر جی سستے نیں 1200 نوں؟ 1200 نوں بھائی آہستہ آہستہ ہی ہوندے نیں، ہن لوڈنگ شروع ہو گئی نا۔ اچھا، اچھا۔ شروع ہو گیا نا، آہستہ آہستہ ہو گیا۔ دوسرا تے جیہڑا اوہ تاں ہولا بھارا ہے نا پاکستان دا تاں۔ اوہ تاں باقی۔ ہور ٹھیک ہو؟ ہور سیٹ؟ انشاءاللہ جی کوشش کرنے آں ہور اگے وی سودیاں the rate پچھن دی، کہ ہور جیہڑے کوئی مزید سودے رہ گئے نا، انہاں دی وی کوشش کراں گے کہ تہانوں ریٹ پچھ کے دسیے، ٹھیک ہے نا۔ جیہڑا ہولا توں ہولا وی ٹماٹر ہے نا اس ٹائم۔ السلام علیکم سر، کی حال ہے؟ سر، تہاڈیاں چھٹیاں بڑیاں ہوئیاں نیں۔ سر، ٹماٹر جیہڑا نا، اوہ بڑا پانی والا آ رہیا۔ ایہہ واسطے کہ ساڈے زمیندار نوں بہت نقصان ہویا وا۔ باہر بارشاں بہت آئیاں سر، بارشاں بہت آئیاں۔ پہلاں جدوں ساڈا پاکستان دا ٹماٹر رہیا وا، 7-8 مہینے ٹماٹر رہیا وا 50 روپے کلو، 60 روپے کلو۔ ہن اگر غیر ملکاں دے لوکاں دے ایران آ گیا نا، ایران۔ ایران آیا، افغانستان توں ٹماٹر ہو گیا 300 روپے کلو۔ ساڈا کسان ہر طرح دے نقصان دا اور خسارے the system وچ جمع ہو گیا۔ ہاں، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ساڈی حکومت نوں چاہیدا وا کہ ساڈے زمینداراں دا خیال کرنا۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ ہونا چاہیدا ہے، ہونا چاہیدا ہے۔ تے ویچن والا کیہڑا خوش؟ او چھوٹے، کی ریٹ ہے گاجراں؟ ہیں؟ اوئے اوہنوں پیا لان دے، اودے چھڈ دے۔ کی ریٹ ہے؟ گاجراں چاچا جی ویچیاں 1100 نیں، 1000 پا رہے آں۔ اچھا، 1100 ویچیاں گاجراں، 1000 روپے پا رہے ہیں، ٹھیک ہے نا؟ 1000 روپیہ گاجراں منڈی پا رہے، یعنی کہ 200 روپیہ منڈی ریٹ ہے نا۔ اچھا، جیہڑے چنگے بینگن نیں نا، ستھرے بینگن، اس بینگن دا جیہڑا ریٹ ہے نا، اوہ 600 روپیہ ریٹ ہے، ٹھیک ہے۔ اگے پھلیاں آ گئیاں، پھلیاں the rate پچھیے۔ لالا، کی ریٹ دے رہے ہیں؟ 750 بھنڈی جیہڑا نا، 700، 800، 900 وی بھنڈی پیندی پئی۔ اگے پھلیاں آ گئیاں، پھلیاں دا اج کل 750 سی۔ 800، 900، 1000 جیہڑا نا پھلیاں the rate آیا۔ ٹھیک ہے۔ ہاں جی، ہاں جی۔ لیکن جیہڑا پیاز ہے نا، پیاز جیہڑا پنیری دا پیاز آ رہیا نا، پنیری دا، اوہ تاں دے رہے نیں 400۔ جیہڑا دوسرا پیاز ہے، ایہہ والا پیاز، ایہہ دے رہے نیں 300، 350۔ ایہہ جیہڑا نا اج دا جیہڑا ریٹ جاندا پیا۔ باقی گوبھی رہ گئی، گوبھی دا، چنگی گوبھی دا وی پتہ کراں گے کہ گوبھی دا اج کی ریٹ ہے۔ ایہہ بندے کو خریدو۔ لو نہیں، ٹھیک ہے۔ سودے مہنگے نیں کہ سستے؟ اج گوبھی کی ریٹ لئی ہے؟ گوبھی تاں ویہندے پئے، توں وی ایہدے نال دا ہی ہیں، توں ریٹ this نا۔ نہیں، سوہنا رنگ ہے یار، گوبھی رنگا ہی تیرا رنگ۔ بھئی، ایدے توں آ کے ویکھ لے، کسے بندے نوں وکھا لے، تیرے نال نہ رنگ رلدا پیا ہووے تے فیر میں۔ 900 روپے، 180 روپے کلو ہے منڈی the rate, ٹھیک ہے نا؟ گاہک اوتھے کہندا کہ شاید پتہ نہیں بہت سودے سستے آ۔ تے موج تاں اج لگی ہوئی بھئی ٹماٹراں والیاں دی، ٹھیک ہے، ٹماٹراں والیاں دے جیہڑا نا کم۔ لیکن جیہڑی اودوں تھلے اوہ 800 ہے، جیہڑی اودوں تھلے ہے جیہدے وچ کیڑا ہوندا ہے، اوہ تقریباً 700، 600، 700، 600 اوہ دے دیندے۔ باقی ایس ٹائم جیہڑا نا بس رلے ملے سودے ہن، ٹھیک ہے نا؟ سودیاں دے ریٹ جیہڑے نا ایس ٹائم رلے ملے ہی چلدے پئے۔ میں کہیا ایڈا ایڈا پیاز کتھوں لے آندے جانی؟ کی ریٹ، کنے دا دھڑی پا رہے ہیں؟ 300 دا 5 کلو۔ ویکھو جی، ادھا ادھا کلو دا پیاز ہے، ادھے کلو نال وی زیادہ پیاز ہے تے 300 روپے دھڑی۔ ایہہ ہوندا پنیری دا پیاز، ایہنوں کہندے نیں پنیری والا پیاز، ٹھیک ہے نا؟ اجے تاں وچارا لاندا پیا، توڑا کھولیا سوں۔ باقی انشاءاللہ ویکھاں گے اگے، اگے ہور ریٹ چیزاں دے جا کے پچھاں گے۔ اج زیادہ گوبھی آئی ہوئی لیکن مہنگی ہے۔ زیادہ گوبھی آئی ہے لیکن مہنگی ہے گوبھی۔ سودے بس اسے طریقے جیہڑا نا، کوئی مہنگے ہن، کوئی سستے ہن۔ لالا، کی ریٹ ہے مٹر؟ 1300۔ بارشاں نے جیہڑا نا سودیاں دی تھوڑا جیہا گڑبڑیشن سودیاں وچ ہو گئی ہوئی ہے۔ سودے اک تاں خراب بڑے آ رہے ہن، بہت زیادہ خراب آ رہے ہن، اوہدی وجہ توں جیہڑا نا سودیاں دا۔ چھوٹے، کی ریٹ لائے بینگن تے کریلا؟ کریلا جیہڑا چنگا اوہ 1200 ہے، ایویں نا؟ باقی اگے عربی دا پتہ کراں گے۔ عربی دے ریٹ جیہڑے نا دو دو چلدے پئے۔ عربی 600 وی دے رہے ہن، عربی 500 وی دے رہے ہن۔ لالا، اج عربی دا کی ریٹ پایا؟ 600 روپے دھڑی۔ ویکھو جی، عربی دا جیہڑا نا، کی گل ہے؟ ماشاءاللہ بڑی آ رہی گوبھی، پر ریٹ نہیں ٹٹدا پیا، ریٹ نہیں تھلے آ رہے۔ باقی انشاءاللہ کوشش ایہہ ہے کہ تہاڈے تک جیہڑے نا اچھی اچھی جیہڑا نا انفارمیشن پہنچائی جاوے۔ ہاں، ہور ٹھیک ہے۔ اج تھوڑا جیہا میتھی جیہڑی نا، میتھی۔ میں کہیا بارش نے تینوں اودوں سٹیا نا ایس سائیڈ تے۔ ہیں؟ اوہ تے پانی بڑا کھڑا ہے، اجے بڑا پانی ہے۔ ہور سنا، اج کی ریٹ آیا میتھی دا؟ کتھے 1800، 2000، 1800، 2000۔ چلو ایہہ وی شکر ہے، اک آئٹم نال رلے ساتھ کوئی تھوڑا جیہا سہارا مل جاندا ہے، ٹھیک ہے نا؟ کچھ تھوڑا جیہا سہارا مل جاندا ہے۔ باقی کوشش ایہو ہی ہوندی ہے کوئی سودا رہ نہ جاوے، تہاڈے تک پوری معلومات جیہڑا نا پہنچنی چاہیدی، ٹھیک ہے نا؟ میں کہیا سر جی، کی ریٹ ہے گلا؟ 350 روپے۔ ادرک گلا جیہڑا ادرک آیا نا، نواں ادرک آیا نا، اوہ 350 روپے۔ 250۔ دیسی تھوم بزرگو، ہیں؟ ہاں، رلا ملا سوہنا ہے تھوم، ماڑا نہیں ہے ایڈا، چنگا سوہنا تھوم ہیگا۔ ٹھیک ہے، تے چائنا تھوم، چائنا تھوم 300۔ ایہہ ویکھو نا، ایہہ گلا ہے تھوڑا جیہا۔ اصل ایہدا ایہہ ہوندا ہے، ہوندی بڑی زبردست ہے، لیکن ایہہ تھوڑا جیہا گلا ہے۔ ٹھیک ہے نا؟ کیونکہ تہانوں پتہ ہے، اسی روزانہ دی بنیاد تے نویں ریٹ ہوندے نیں۔ ایہہ نہیں ہوندا کہ نہیں جی، اسی پرانے ریٹاں تے تہانوں دسے، نہیں، روزانہ دے نویں۔ اج تہانوں پتہ کہ منگل دا دن ہے، نام ہی نہیں لین دیندے۔ لالا، نواں آلو کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی۔ نواں آلو 500 روپے دھڑی، 100 روپے کلو منڈی the rate. لالا، شلجم؟ 400۔ ایہہ شلجم ہیگا سٹور دا۔ جیہڑا چنگا دوسرا شلجم ہیگا، سواد دا شلجم، اوہ 600، 700، 600، 700، اوہدا ایہہ ریٹ چلدا پیا۔